تو بلا تخیر ساڑھے اس مجلس کے دوسرے خطیب میری بات حضرت مولانا مظہر سلیم خیالوی صاحب اسام آپ دے نال انشاءاللہ خاطب ہوں دے بھی اور اپنے خیالات اظہار فرمان دے نے حضرت مولانا مظہر سلیم خیالوی صاحب. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى. خصوصا صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم. اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَلْيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يرشدون. قال الله تبارك وتعالى في مقام آخر ونحن أقرب إليه من حبل الوريد أو كما قال النبي صلى الله عليه وسلم الدعاء هو العبادة. صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم. تنگیے وقت میں جب بھی گھبراتا ہوں پر میرے کریم میں تیرا ہی در کھٹکھٹاتا ہوں پر میرے کریم میرے رحیم میں تیرا ہی در کھٹکھٹاتا ہوں. کون ہے اور کون سنے گا میری تیرے سوا. کون ہے اور کون سنے گا میری تیرے سوا.
بلاتا ہوں، اسی لیے صرف تجھ کو ہی بلاتا ہوں۔ پھر دو چار جملے اللہ دے حمد باری تعالیٰ دے قرآن کریم دی آیات دا ترجمہ ہوئے گا، تسی محبت کرو، پیار کرو، قرآن پاک بھی ہوئے گا نال ترجمہ بھی، مگر ہوئے گا کچھ ایک حمد دی شکل اندر۔ پوچھتا ہے رب تیرا تم نے ہے پیدا یا کہ ہم نے ہے کیا، أأنتم تخلقونه أم نحن الخالقون؟ آسمان کو اتنا اونچا اور وہ بھی ستونوں کے بغیر، والسماء بنيناها بأيد وإنا لموسعون۔ خشک اور بنجر زمین کو ہے بنا بستر دیا، خشک اور بنجر زمین کو ہے بنا بستر دیا، والأرض فرشناها فنعم الماهدون۔ کھیتیاں سرسبز پھول پھل بوٹے سجے، أأنتم تزرعونه أم نحن الزارعون؟ آسمان سے کون برساتا ہے پانی؟ بول ذرا پانی کون دیتا ہے؟ یار میرے نہ ناراض بیٹھے رہو۔ شیخ عتیق الرحمان صاحب نال بڑے محبت نال میں نواں ضرور ہاں، مگر سنانا میں بھی قرآن ہی ہے۔ کو محبت کرو، میں ننکانے دا لمبا سفر نبی پور تو کر کے آیا، تے محبت کرو ایڈے ڈلے تے لیلۃ القدر دی رات اندر کو مزے والی گل تے نہیں نا، محبت کرو ذرا ایک بار کہو سبحان اللہ۔ آسمان سے کون برساتا ہے پانی؟ بول ذرا، بولو بولو کون؟ اللہ ہی کہو، کون برساتا ہے؟ اللہ ہی۔ أأنتم أنزلتموه من المزن أم نحن المنزلون؟ اللہ دی حمد اور ثنا دے کلمے دے بعد درود و سلام آقا دو جہاں، رحمت کونین، قائد اعظم، امام اعظم، مرشد اعظم حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسطے۔ محترم ویرو، دوستو، بھائیو، بزرگو، 11 چک دے باسیو، میں جناب دی خدمت دے اندر حاضر ہویا لیلۃ القدر دی 23ویں رمضان المبارک دی رات اندر ہے تے میں دھکے نال آ گیا ہے تے دھکے والا مولوی سننا بھی بڑا اوکھا ہوندا ہے، مگر امید کراں گا کہ تسی محبت کرو گے۔ میرے شیخ محترم، میرے برادر اکبر، میرے بھائی جناب حضرت مولانا خطیب پاکستان حضرت مولانا عثمان ساجد صاحب، انہوں نے آرڈر فرمایا تے میں نماز تراویح چھڑ کے تھوڑے کو لایا بڑی محبت نال کہ تسی قدر کرو گے میری نہیں اللہ دے قرآن دی، میری بھی قدر دا حق بندا ہے مہمان دی مہمان نوازی کرنا۔ وہ کی ہوئے گا؟ تسی قرآن سنو گے نا، یقین کرو۔ کل میں پتوں دے اندر پرسوں 21ویں رات نو
تے 1.5 گھنٹہ میں اتنے بیان کیتا ہے تے ایک بندہ بھی نہیں اٹھا جویں شیخ عتیق الرحمان صاحب دے پروگرام میں کوئی بندہ بھی نہیں اٹھا تے جنہ جنہ جانا ہے وہ چلے جاؤ تے جنہ بیٹھنا ہے محبت کرو میں امید کرنا کہ جانا والا کوئی بھی نہیں ہوئے گا وہ دی وجہ تو اسی سارے انشاءاللہ لیلۃ القدر دے اندر تے میں تھانوں اللہ دے فضل نال قرآن سنانا ہے کوشش کراں گا اللہ دی رحمت نال کہ تہاڈا بیٹھنا اللہ دے حضور ضائع نہ کراں کیونکہ میں تھوڑے اس بیٹھنے دا اللہ دے دربار اندر جواب دینا ہے اللہ میرے کو پوچھنا ہے کہ یہ لوگ تیرے واسطے بیٹھے رہے تو انہوں نے کی بیان کیتا کی سنایا جگتیاں ڈھولے مائیے میں کچھ بھی نہیں سنانا 2 باتیں ہوں گی اللہ دا قرآن ہوئے گا یا میرے محمد الرسول اللہ دا فرمان ہوئے گا پہلی میری تھوڑی ملاقات اور انشاءاللہ کوشش کروں گا جتنا دیر نہیں تے جتنی دیر سنو گے اتنی دیر ضرور انشاءاللہ میرے نال محبت کرو گے بلا تمغید میں بیان بھی اتنی دیر کراں گا جتنی دیر تسی چاہو گے جدو تسی کہو گے نسی تھک گئے یا اللہ دے فضل نال شہری تک کہو گے تے میں اللہ دی رحمت نال حاضر گا تے جی اگر ہونے کہو گے تے ہونے دعا بھی میں آندی انشاءاللہ محبت پیار دے نالے باتاں زیادہ ضروری نہیں قرآن پاک سنانا ضروری ہے محبت کرو ذرا میں جو موضوع عرض کراں گا وہ ہے بندے کی دعا رب کی عطا ٹھیک ہے بھائی جو کو بدلنا ہے کہ اللہ نے توفیق دیتی بولے کو بندہ نہ وہ بیان کرا انشاءاللہ یہ ٹھیک ہے تو پھر ٹھیک ہے مولوی صاحب تلقین تلقین بولنا چاہیے یہ اگے طرح بندے دی دعا اور رب دی عطا اللہ پاک نے بندے نے اللہ کو منگیا کہ اللہ نے عطا کیتا بندے نے اللہ کو منگیا کہ اللہ نے عطا کیتا کدے کدے انج ہوتا گئے کہ بندہ اللہ کو منگ دے تے زبان تے لفظ پورے بعد اندر تے اللہ نے پہلے پورے فرما دیتے کدے کدے انج ہویا بندے نے اللہ کو منگیا کئی سال گزر گئے کئی سالہ بعد جا کر کے وہ بندے کی دعا قبول ہوئی کدے کدے انج ہویا کہ بندہ منگتا رہا منگدیاں عمر مک گئی مگر دعا پوری نہ ہوئی کدے کدے انج بھی ہویا کدے کدے انج ہویا کہ بندے نے اللہ کو دعا کی تھی کہ اللہ نے قبول نہ فرمائی مگر وہ دے بدلے دے اندر اللہ نے کوئی اپنی آسمانہ تو رحمت فرما دیتی بندے دی سمجھ اندر نہ آئی دعا یدعو دا مانا اللہ کو پکارنا اللہ کو منگنا کوئی بندہ ہاتھ بن کے منگے اللہ موڑ بھی دیندہ ہے کوئی ہاتھ چھڑ کے منگے اللہ موڑ بھی دیندہ ہے کوئی چلدیاں گویا منگے اللہ موڑ بھی عطا کردہ ہے کوئی رات منگے دن منگے دوپہر منگے شام منگے چلدہ منگے بچپن اندر لڑکپن اندر جوانی بڑھاپے اندر جس حالت اندر بندہ منگے اللہ اس حالت اندر دیتا گئے اور اللہ دی قسم میرا رب دیوان تے قادر گئے میرے رب دے عطا کرنے اندر دیر نہیں گئے تیرے منگنے اندر دیر ہو سکتی گئے میرے تیرے منگنے اندر دیر ہو سکتی گئے منگان دا بال نہ آوے کلک بات اے رب دی ایک جی ذات ہے کہ جے بندہ بندے کو لو منگے بندہ ناراض ہو جاوے بندہ رب کو لو نہ منگے تے میرا رب ناراض ہو جاوے مر سمجھو بندہ بندے کو لو منگے بندہ ناراض ہو جاوے ایک وارا دو وارا بندہ منہ بنا لوے ناراض ہو جاوے جناب مودے تیور بدل جان مگر میرا رب آکھدا گئے کہ تسی میرے کو نہ منگو تے میں ناراض ہو جانا تھا دوسرا مسئلہ ہے سمجھو کہ دعا رسم نہیں ہے دعا رواج نہیں ہے دعا کو روایت جلدی پھرتی نہیں ہے دعا کو کسی سارے بڑے دی بڑائی کوئی نہیں ہے الدعا والعبادت دعا اللہ دی عبادت دا نام ہے دعا اللہ دی عبادت ہے لیس اکرم عند اللہ اللہ دے پاک پیغمبر رحمت صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ اللہ دے نزدیک عزت والی عبادت عزت والی عبادت اگر کائنات اندر کوئی ہے تے دعا اور دعا گئے
اور میرے محبوب کریم علیہ السلام نے فرمایا لا یرد الدعا الا القضاء، کائنات کے اندر بندے دی تقدیر لکھی جا رہے، بندہ صدقہ کرے تقدیر نہ بدلے، بندہ زکات دے تقدیر نہ بدلے، بندہ نماز پڑھے تقدیر نہ بدلے، بندہ جناب کوئی نیکی کرے حج کرے تقدیر نہ بدلے، بندہ عمرہ کرے تقدیر نہ بدلے، بندہ نفل پڑھے تقدیر نہ بدلے، بندہ سنت پڑھے تقدیر نہ بدلے، بندہ کوئی نیکی دا عمل کرے تقدیر لکھی ہوئی بدل سکتے نہیں بدل سکتے، مگر میرے محبوب کریم علیہ السلام نے فرمایا کہ اللہ دے نزدیک اگر تقدیر نو کوئی کائنات اندر چیز بدل سکتی ہے کہ وہ دعا ہے، بندہ دعا کرے اللہ اپنی تقدیر لکھی ہوئی بدل دینا ہے۔ سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ، بول کر رضی اللہ تعالیٰ عنہ، سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ کو کسی نے پوچھا علی جی جب جنت لکھ دیتی گئی جہنم لکھ دیتی گئی، بندے دے سارے معاملات 5 مہینے دے اندر ماں دے رحم اندر لکھ دیتے گئے، علی جی اللہ کو منگن دا فائدہ، اللہ کو منگن دا کیا فائدہ جب سب کچھ لکھ دیتا گیا؟ حضرت علی نے کدھا سونا جواب فرمایا علی میرے محمد دا داماد علی، علی میرا تیرا ایمان علی، علی فاطمہ الزہرا دا شور علی، علی میرے محمد دا ویر علی، علی فاتح خیبر علی رضی اللہ تعالیٰ عنہ۔ سیدنا علی نے فرمایا کہ ہو سکتا ہے کہ وہ چیز اللہ نے تیری قسمت اندر لکھی ہی دعا نہ ہوئے کہ تو دعا منگیں گا تو موڑو چاہے چیز دن ملے گی۔ پتہ نہیں کوئی گل سمجھ اندر بھی آئی ہے کوئی نہ، یمن آئے نکلیا۔ سیدنا علی نے فرمایا کہ یہ مطلب ہے ہویا کہ دعا کو کدے بھی گرو گردانی نہ کرو، دعا منگتے رہا کرو اللہ کو لو۔ یہ باتاں سن دعا یدعو، اللہ نال رابطہ کرنا، اللہ نال رجوع کرنا، اللہ نال گل کرنا۔ اور قرآن کریم کو پوچھئے میرے محبوب کریم علیہ السلام جناب محمد رسول اللہ، میرے در محبوب کریم پیغمبر جناب محمد رسول اللہ، محمد رسول اللہ، میرے تیرے امام پیغمبر فاطمہ دا ابا محمد، حسنین دا نانا محمد صلی اللہ علیہ وسلم، فاطمہ الزہرا دا ابا محمد، حسنین دا نانا محمد، عائشہ دا شوہر محمد، میرا تیرا رغبت تیرا نما محمد، میرے تیرے امام کائنات پیغمبر جناب محمد رسول اللہ۔ اللہ نے جند جیوی ہو میرا پیغمبر، جوانی امانی ہو میرا لال پیغمبر، 14 طبقہ دا کلا امام پیغمبر، ساری کائنات کو پھول پیغمبر، ساری کائنات پھولنا دی کلی خوشبو میرا سونا پیغمبر صلی اللہ علیہ وسلم۔ اعلان کرو اپنی زبان مبارک، اپنی لؤلؤ لالا بخیرو میرا پیغمبر، پھول بخیرو میرا پیغمبر، آنکھوں میرا پیغمبر، آنکھیں نظر 11 چک والے انو۔ یا اللہ میں کیا کھنکاری مدر سلیم خیال دا عنوان بڑے دعا اللہ کو منگنا۔ یا اللہ میں کیا کھام اللہ دے پاک پیغمبر نے السلام، اللہ نے فرمایا کو میرا پیغمبر ہے۔ اللہ کو اکبر اَمَّا يَجِيبُ الْمُضْطَرَّ إِذَا دَعَاهُ أَمَّا يُجِيبُ الْمُضْطَرَّ إِذَا دَعَاهُ وَيَكْشِفُ السُّوءَ وَيَجْعَلُكُمْ خُلَفَاءَ الْأَرْضِ أَإِلَٰهٌ مَّعَ
کوئی کائنات اندر مجبوراں دیاں مجبوریاں سنن والا ہے کوئی کائنات اندر بیچاراں دیاں بیچارگیاں دور کرن والا ہے کوئی کائنات اندر گناہاں نو دے کولو گناہگاراں نو گناہاں کولو پاک کرن والا ہے کوئی بیماراں نو شفا دیون والا ہے کو بے اولاداں نو اولاد دیون والا ہے کو بے روزگاراں نو رزق دیون والا ہے کو دھیاں دیون والا نو دھیاں دیون والا ہے کچھ بے اولاداں نو اولاد دیون والا ہے کو جناب بے اللہ اکبر کائنات دے مجبوراں دی مجبوریاں سنن والا اللہ اکبر دے آکھو میرا پیغمبر ام یجیب المضطر اذا دعا ویکشف السوء ویجعلکم خلفاء الارض آنکھو میرا پیغمبر الہم اللہ صرف ایک اللہ کلا عاجز روا میرا کلا ہی داتا نہیں کوئی حصے دار صدا کلا عاجز روا کلا مشکل کشا کلا عاجز روا میرا کلا ہی داتا نہیں کوئی حصے دار صدا رزق ہروں دیندا وہ بھوکا رہ نہیں دیندا تے نہیں کوئی حصے دار صدا زکریا تائیں بڑھڑے وارے تے کون گئے بچڑے اتانگا زکریا تائیں بڑھڑے وارے تے کون گئے بچڑے اتانگا بڑھڑی بی بی کبڑی ہو گئی دس کون گئے رون کلانگا میاں کون گئے رون کون گئے رون کون گرون کلانگا جمعہ بچہ سردار نالے نبی دی وقار نہیں کوئی سے دارو صدا کلا حاجت روا میرا مشکل کشا کلا حاجت روا میرا کلا ہی داتا نہیں کوئی سے دارو صدا اللہ ہی تیری دعاواں نو سننا لے اللہ ہی تیری پکاراں نو سننا لے اللہ ہی مجبوریاں دور کرنا لے اللہ ہی تیری بیچاریاں دور کرنا لے آئی انشاءاللہ میں اللہ دے فضل نال چھڑی لا دیاں گا اللہ دے قرآن دے تو محبت کر لیلۃ القدر دی تشہیرات اندر برکتاں آسماناں تو آن گی انشاءاللہ قرآن دی بارش میں کراں گا انشاءاللہ آسماناں تو رحمتاں دی بارش والے فرشتے اترے ہوئے اللہ دی رحمت دے اللہ اکبر آدھر قرآن کریم کلوں میں دلائل شروع کرا میرے محبوب کریم علیہ السلام صلی اللہ علیہ وسلم میرے محبوب کریم علیہ السلام بدر دے اندر 2 ہجری دے اندر غزوہ بدر ہویا میرے محبوب بدر دے اندر 313 یا 314 میرے محمد رسول اللہ دے صحابہ میرے 313 بندے کتے تے 950 بندہ کتے ابو جہل بے ایمان دی تعداد لشکر دی 950,000 دے قریب گئے میرے محمد دے صحابہ 313 بندے وہ بھی کسے کول تلوار گئے تے او دے کول ڈھال نہیں ہے کسے کول ڈھال گئے تے تلوار نہیں ہے میرے پیغمبر علیہ السلام اپنے عریش چھپر دے اندر کلے کلے تشریف لے گئے میرے محبوب نے اپنے رب ڈال کال ملا لئی تو دنیا میرے محبوب نے اپنے رب نال کال ملا لئی میں دور حاضر تسی پڑھے لکھے لوگوں انشاءاللہ میں امید رکھنا گل سمجھو گے میرے محبوب نے اپنا ٹیلی فون اٹھایا تے اللہ دا نمبر ملا دیتا اللہ دا میرے محبوب نے نمبر ملا دیتا تے اللہ دے نمبر تے میرے محبوب نے گل کر لئی میرے محبوب نے اپنا دعویٰ اللہ دے سامنے رکھیا میرے محبوب کی فرمانے نے پڑھ سورہ انفال 9:12 میرے محبوب کریم علیہ السلام اللہ نو آخدے نے اللہ اکبر ممدکم بألف
تے میرے نبی فرمانے دے یا اللہ اے تیرے مٹھی بھر صحابہ تھوڑے جے میرے صحابہ اللہ تیرے بندے میرے بیلی مینو مننا نالے میرے مرید میرے اللہ تھوڑے جگہ یا اللہ گئے بھی تھوڑے دے تے کوئی حالات واقعات جنگ دا سامان بھی پورا نہیں ہے یا اللہ آج اگر جے تیرے بندے مر گئے مٹ گئے ختم ہو گئے یا اللہ تیرا نام دنیا تے لینا لا کوئی باقی نہیں ہو رہنا اللہ تو اپنی توحید باقی رکھے گا اللہ تو اپنی رسال میری رسالت باقی رکھنی ہے تے فاستجبنا لہو یا اللہ فاست اللہ اکبر انی ممدکم اللہ اکبر میرے محبوب نے اپنے رب نال تال ملایا اپنے رب کو منگیا اپنے رب کو منگیا کہ یہ مدد منگی میاں میں دلیل پیش کرا کہ دعا والے ہاتھ میرے محبوب دے بعد اندر تھلے آئے اللہ نے میرے محبوب دی دعا پہلے قبول فرما لئی میرے محبوب دے دعا والے ہاتھ زمین تے بعد اندر آئے زمین والے بعد اندر آئے اللہ نے دعا پہلے قبول کر لے دلیل سورہ انفال نکالے سو اپنے گھر اندر اللہ دے بعد پیغمبر علیہ السلام نے اللہ کو منگیا تے اللہ نے فرمایا او جبریل یا لبیک یا اللہ نے فرمایا میرا محبوب بدر دے اندر تے کلا عریش چھپر اندر کھڑا ہوا گئے مینو آدھے یا اللہ کلا کلا تو آسمانہ دے گئے یا اللہ میں تیرا نبی زمین تے تیرے گلو مانگ رہا تیری مدد مانگ رہا تے مڑ کی غلامیاں 1000 فرشتہ اللہ نے میرے محبوب دی دعا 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 اللہ کو منگر دا نام گئے میرے محبوب دے ہاتھ زمین تے بعد اندر آئے اللہ دے نوری فرشتے جبریل دی قیادت اندر 1000 فرشتہ بدر اندر پہلے اتر آیا بدر اندر 1000 فرشتہ پہلے اتر آیا موڑے کو دعا دوسری صحیح بخاری دے غور کرے میرے پیغمبر علیہ السلام جناب محمد رسول اللہ بولے ذرا صلی اللہ علیہ وسلم بولے ذرا صلی اللہ علیہ وسلم میرے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جی دے ناموں لگ دیا تنمیم جی دے ناموں لگ دیا تنمیم او گو میرا محمد پیارا اے کائنات دا کلا امام سونا کائنات دا کلا امام سونا او اکو بلند ستارہ اے کائے جدے ناموں لگ دیا تنمیمہ کوئی بندہ اے نہ کرے میں غلطی کر گیا نہیں میری عقل بھی ٹکانے ہیں تے ہوش بھی ٹکانے گئے میاں میم پہلی تے بعد اندر ہاں آیا وہ دے بعد موڑ کی آئی میم آئی تے میم دے کتے 3 ڈنڈیاں لی ایک شبد آ گئی اگے دال آ گیا تے گرامر دے دبار نال پوچھو اپنے علماء کو محترم جناب قاری سعید انور صاحب کو پوچھو اللہ اکبر پوچھو شبونہ کو کہ جس میم تے شبد آوے او 2 میمہ ملائیاں جاوان یعنی میم نو میم دے اندر ملا کر کے تے محمد بنایا گیا میرے محمد دے نام اندر اصل 3 میمہ بزاگر 2 میمہ میں گرامر والی نہ پڑھا تو جو گرمیاں جی دے ناموں لگ نہ سن لے جی دے ناموں لگ دیا تنمیمہ او گو میرا محمد پیارا اے کائنات دا کلا امام سونا کائنات دا 14 طبقہ دا کلا امام سونا او اکو بلند ستارہ اے جدے ناموں لگ دیا تنمیمہ
نہیں اودی بات جگی کوئی بات نہیں 14 طبقہ زمین آسمان دا لاڑا تے لاڑ کلا یعنی محبوب ہمارا اے جدے نامونو لگ دیا تنمیمہ بسر سجل واللیل دی ظلفو وکری پھبل واللیل دی ظلفو وکری پھبل کاری کیتا قرآن نے تارائے جدے نامونو لگ دیا تنمیمہ میرے محبوب کریم علیہ السلام بول ذرا صلی اللہ علیہ وسلم میرے محبوب علیہ السلام خطبہ ارشاد فرما رہے خطبہ میرے محبوب کریم علیہ السلام ارشاد فرما رہے وہ ایک بندہ سامنے ایدہ بھی آیا وہ ایک بندہ کر کے عرض کر دے اللہ دے محبوب پیغمبر جی اے فاطمہ دا ابا محمد حسنین دا نانا محمد صلی اللہ علیہ وسلم حضور دعا کرو علاقت الاموال حضور مال علاق ہو گئے کہت سالی عام ہوگی اللہ دے پاک پیغمبر میرے محبوب کریم علیہ السلام نواد اللہ دے نبی جی مال ہلاک ہو گئے بارش نہیں ہو رہی کہت سالیاں نے جنم لے لے اللہ دے پیغمبر اللہ کو دعا کرو اللہ بارش دے دے وے اللہ بارش عطا کر دے وے تو میرے محبوب کریم علیہ السلام نے خطبہ بند فرمایا میرے محبوب نے خطبہ بند فرمایا تو میرے محبوب نے اپنے ان کر کے اللہ والے ہاتھ چک لے سبحان اللہ میرے محبوب نے اپنے اللہ کا نمبر ملایا اللہ نال گل کرنی شروع کی تھی میرے نبیان نے اللہم اسقِ عبادک و بہائمک وانشر رحمتک وحی بلدک المیت یا اللہ اے تیرے بندے تیری رحمت بارش نو ترس رہے ہیں اللہ انہوں نے رحمت دی بارش اللہ رحمت دی بارش دے میرے محمد رسول اللہ دے امیت صحیح بخاری پڑھی میرے محبوب دے حق اند کر کے اللہ دے آسمان والو زمین دے بعد اندر آئے دے بارش پہلے شروع ہو گئی میرے محبوب دے حق زمین سے زمین والے بعد اندر آئے بارش پہلے شروع ہو گئی آج دا کیوں نے میاں کدے انجون دے کہ بندہ منگے تے مڑ میں کیوں نہ ترجمانی کرا او کلا رحم ارحم مولا او کلا رحم ارحم مولا اس دیا کوئی مہربان نہیں جیڑا اودا بوا چھڑ جاوے اس دیا کوئی نادان نہیں او کلا رحیم رحم مولا یارے تے دنیا دا بھی اصول ہے کہ بندہ بندے دا بیلی بن جاوے بندہ بندے دا بیلی بن جاوے پت بندے دا کدے نہ چھڑ جاوے او بیلی رب دا بندیاں شرم آندی بیلی رب دا بندیاں شرم آندی میرے تیرے جیا کوئی نادان نہیں او کلا رحیم رحم مولا اللہ کر میں دیا کوئی گناہگار نہیں پر میرے سائیں دیا کوئی بخشن ہار نہیں میں منے سارے اللہ رکھو میں منے اسی منے ساڑے دیا کوئی گناہگار نہیں پر میرے رب دیا کوئی بخشن ہار نہیں میں زبان تے لفظ بھی نہ لیاواں میں زبان تے لفظ بھی نہ لیاواں
میں زبان تے لفظ بھی نہ لاوا تائیوں جان دگے انجان نہیں او کلا رہی مرحم مولا تے اج رات لیلۃ القدر دی دا سما بنیا ہویا تقریب دے بعد اللہ دے حضور بیٹھ جاویں تے اللہ نو آکھی اللہ نے ہاتھ بن کے کوئی کھلو جاوے ہاتھ بن کے کوئی کھلو جاوے اکھی گنجو ہار پر جاوے اکھی گنجو ہار پر جاوے اللہ اکبر تے اللہ دے نام میں تینوں بخش دیتا یا اللہ لیلۃ القدر دی لگی ہوئی رات 23 رمضان المبارک دی 11 چک والے یا اللہ تشریف رکھے ہوئے محبت نال پیار نال میرے جینا چیز بندے کو اللہ دا قرآن سن رکھے یا اللہ میں تیرے حضور دعا دو گا اللہ سارے سارے دے گناہ معاف فرما یا اللہ سارے سارے دے گناہ معاف فرما اللہ سارے نو جنت اندر داخلہ دے دے گی یا اللہ سارے تے راضی ہو اللہ دے تمہیں زبان تے لفظ بھی نہ لاوا تائیوں جان دگے انجان نہیں ہو کلا رہی مرحم تے منگنا کے لگے ان منگنا کے ہاتھ منگ دیاں ٹوٹ جاواں ہاتھ منگ دیاں ٹوٹ جاواں جھکی گردن تے جھک جاواں تے بوا اس دا چھڑ کے نہیں جائی دا ڈر اس دا بوا اس دا چھڑ کے نہیں جائی دا کیوں تینوں اعتبار نہیں او کلا رہی مرحم مولا اس جیا کوئی مہربان نہیں جیڑا او دا بوا چھڑ جاوے اس جیا کوئی نادان نہیں او کلا رہی مرحم مولا میرے محبوب کریم علیہ السلام جناب محمد الرسول اللہ بولو ذرا محبت نال صلی اللہ علیہ وسلم ویر سن یاد رکھنے دعا اللہ کل منگن دا نام گئے التجا دا نام دعا گئے عاجزی دا نام دعا ہے اللہ دے سامنے گڑ گڑاون دا نام دعا گئے آدرا ایک اللہ دا نبی مگر اللہ دے سامنے گڑ گڑا دا گئے اللہ دے سامنے روندا گئے اللہ نو آدھا یا اللہ میں میری تیرے کے تیری مین نہیں ہے یا اللہ ان نہیں آدھا کہ میری تیرے کے تیری او دے کے ان نہیں آدھا فلا بن فلا دے وسیلے نالے مگدہ تے ڈائریکٹ اللہ نال اللہ دا نبی کال ملا دے نبی دا نام میاں حضرت میاں زکریا علیہ السلام حضرت میں قرآن دی جھڑی لاوا اللہ دے قرآن کریم نے سورہ آل عمران اندر واقع نو ذکر فرمایا سورہ مریم دے اندر اللہ نے سواقع نو ذکر فرمایا اللہ دے نبی سیدنا زکریا علیہ السلام دی عمر بچی بچہ جنم دینے کلو ہٹی ہوئی ہڈیاں پوڑیاں ہویاں وال چتے ہوئے سبحان اللہ اللہ دے نبی دے وال چتے ہوئے ہڈیاں پوڑیاں ہویاں بچی بچہ جنم دے والی گل کوئی لیا ساری نظر نہیں آنے مگر ایک دن اللہ دے نبی اللہ رات کھڑے ہوئے دے اللہ روات دے گیرے قرآن کریم دے غور کر سبحان اللہ تو کمی تے قرآن دی جھڑی میں لاوا انشاءاللہ اللہ دی رحمت نال قرآن پڑھاں گا اللہ تیرے سینے نو اللہ روشن فرما دیں گے اللہ تیرے سینے دے میاں قوت دے حسد کینے انشاءاللہ دور کر دیں گے حاضرہ قرآن دی جھڑی تے غور کر مولا کریم نے بیان فرمایا بھائی اُنَالِكَ دَعَا زَكَرِيَّا رَبَّهُ اُنَالِكَ دَعَا زَكَرِيَّا رَبَّهُ قَالَ رَبِّ هَبْ لِي ترجمہ میرے والے دیکھو قَالَ رَبِّ هَبْ لِي مِن لَّدُنكَ ذُرِّيَّةً
سبحان اللہ یا اللہ میں نے پتر عطا کر دے دے دنال کی آگدے نے اللہ اکبر واشتال الراس شیبہ وَلَمَا كُمْ بِدُعَائِكَ رَبِّ شَقِيًّا اللہ دے نبی سورہ مریم تے سورہ آل عمران دی جھڑی سو سبحان اللہ اللہ اکبر ادرات دنے واشتال الراس شیبہ وَلَمَا كُمْ بِدُعَائِكَ رَبِّ شَقِيًّا یا اللہ میں عادت چکلے تیرے کل منگل تے لگ گیا مگر ایوی گل سنی کہ میرے وال کتے ہو گئے بڑھا ہو گیا گا میں اللہ بھی پتر جمعن والی گل تے کوئی نہیں مگر یاد رکھی اللہ یا اللہ ایوی میرا یقین ہے کہ جمعنا یا جمعنا یا دینا یا نہ دینا یا اللہ تو اسبابہ دا محتاج نہیں ہے سبحان اللہ یا اللہ تو اسباب دا محتاج نہیں ہو یا اللہ تو بناون تے پیدا کرن تے آنے تے سونے زکریا نو یا اللہ تو سونے آدم نو بغیر امہ تے ابے دے بڑھا دے یا اللہ بناون تے پیدا کرن تے آنے تے ماں حوا نو ابے آدم دی کھبی پسلی وچ پیدا کر لے یا اللہ جے تو بناون تے پیدا کرن تے آنے تے ماں مریم مقدسہ نو بغیر پیو دے عیسیٰ پیدا کر دے اللہ تو تے ہونی نو من ہونی بنا دے اللہ میں تیرے کلو منگنا تے پتر منگنا تے آنے کی ہونگے ربی حبلی من الصالحین یا اللہ میں نے پتر دینی تے نیک دینی تے میں تھانو ہی کہاں اللہ کلو منگو تے نیک اولاد منگو یا اللہ جنہاں نو اولاد دیتی ہے انہاں نو نیک کر دے یا اللہ جنہاں نو نیو دیتی ہے اللہ نیک اولاد دے دے اللہ لیلۃ القدر دی رات دا پیغام قاری نظر شریف نبی پروا کے نوٹ کروا رہا ہے دعا اللہ کلو منگل بنا گئی دعا ایک عبادت ہے رسم و رواج نہیں ہو اللہ دے نبی نے اللہ نال چار گلہ کی دیا ملتن کا ذریتا طیبتا انکا سمیع الدعا اگے اللہ نے بھی اللہ دے نبی نال چار گلہ کی دیا اللہ نے فرمایا بھائی سیدہ پھر شاہ صاحب تسی سید ہو تھوڑا نام رہے تھے آجو چلو آجو میرے بڑے محترم پیارے بھائی پیر فیاض شاہ صاحب ماشاءاللہ میرے جماعتی نے بڑے محبت نال پورے 50 بندہ اللہ نے مجھے عزت عطا فرمائی تے میرے نال رہندے نے مولوی تے نکھے گلاں وڈیاں نے بارک اللہ دی مرضی ذالک فضل اللہ یؤتی من یشاء توجہ کر میاں اللہ نے فرمایا سیدہ و اسورا غور کر قرآن تے سیدہ و اسورا ونبيا من الصالحين یقین کرو تھوڑی محبت
یہو جا سما بنیا ہوگا دل کرتا ہے قرآن پڑھی جاواں مگر میں تھوڑی دیر اور پڑھنا ہے توجہ کر سیداً وعسوراً ونبیاً من الصالحین اللہ نے فرمایا لے میرے زکریا تم منگے ایسی دیری کوئی نہیں لائی سبحان اللہ یا اللہ کیویں دیر لے گئی اللہ فرمانے نے اشارہ کرنا تیرا کم کلما دخل علیہ زکریا المحراب انج کر قرآن سورہ مریم سویرے پڑھے ہو اللہ نے فرمایا تو اشارہ کر سونے میں محتاج نہیں گا میں تینوں پتر بھی دیتے ہیں تے نام یحییٰ رکھے سبحان اللہ میں تینوں پتر بھی دیتے ہیں تے نام بھی دیتے ہیں تے نبی بھی بڑا چھڑے تو میرے کو لوکی منگے ربی عبلی من الصالحین تو میرے کو نیک منگے میں عبد مکا دیتی سبحان اللہ تو نیک منگے تیسی نبی بڑھا دیتے تو بین نام دے منگے ایسی نام بھی یحییٰ رکھ دیتے ایسی نبی بھی بنائے تے کتاب بھی عطا فرما چھتی یا یحییٰ خذ الکتاب بقوة یا یحییٰ خذ الکتاب بقوة یا یحییٰ خذ الکتاب بقوة اللہ نے فرمایا لے یحییٰ کتاب مضبوطی نال پکڑ لے کیا معنی میاں اللہ نے دیتا ہے تے بغیر اسباب دے اللہ اسبابہ دا محتاج نہیں ہاں اللہ کو اکبر ذرا غور کر ایک اور اللہ دا نبی اللہ کو منگ دے کی منگ دے اپنی پریشانی بیان کر دے میرے محبوب کریم علیہ السلام جناب محمد رسول اللہ تھک تو نہیں دے گئے پکی گل ہے ہاتھ بلا اچھا کھڑا کرو کو بلا جڑے جڑے تھک گئے میرے نبی دیا کوئی منو لبے نہیں او وعدی کڑا جی جب تک میرے سونے محمد کی نات نہ ہوئے میرے نبی دیا میرے سونے دیا میرے مکی دیا میرے مدنی دیا کوئی منو لبے نہیں تب نات دے بغیر جلسہ سجے نہیں اپنا اپنا ہر نصیب اپنا اپنا ہر نصیب آدھے گسے رب دا حبیب ساڈے گسے رب دا حبیب کوئی اکھ وچ میرے والے دیکھو کوئی اکھ وچ کوئی دل وچ کوئی دل وچ کوئی اکھ وچ دوجا ہور پھبے میرے نبی دیا کوئی منو لبے نہیں عقیدہ سنا لے حدیث دا نعت بغیر میں کہہ رہا نعت نبی دی پڑھدا پڑھدا جے گر میں مر جاواں قسم خدا دی سو سو باری میں رب دا شکر مناواں میں رب دا شکر مناواں ہونے دی کہیے کہ نعت نبی دی پڑھ دے جے کر سی مر جائے رب سچے دا دعا جگانا کروڑ کروڑ شکر منائے بنے ساریاں دی گل بنے کاری کاری مدر شریم دی بنے ساریاں دی گل بنے کاری دی گل ہوئے رب دا بدل نہیں کوئی دی شان دا میرے نبی دیا کوئی منو لبے نہیں میرے محبوب کریم کو ہور اللہ دا نبی نام کی سنیا اللہ اکبر بستی نینوا لڑ کر کے اپنی قوم نال اپنی میاں امتیاں نال نبی چلیا نینوا بستی دے اندر چلے تے میاں دریا پار کر رہے اللہ دا نبی اے سونا اللہ دا نبی سبحان اللہ دا نبی میاں نینوا دے اندر چلے چلدا
चलांदा कश्ती दे अंदर बैठ गया अगे मियां घूमन घेरा दे अंदर कश्ती चली गई ते उथे मियां कोई आंदा लात नु बुलाओ कोई आंदा मनात नु बुलाओ कोई आंदा उज्जा नु बुलाओ कोई आंदा फलाणे नु बुलाओ कोई आंदा फला करनी वाले नु बुलाओ कोई आंदा फला पन्नी वाले नु बुलाओ कोई आंदा फला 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 बोलियां बोलन लग गए उथे मियां एक बोलिया ओ आंदा किदियां बोलियां बोल दे अल्लाह अकबर इत्थे कोई इत्थे दा कोई वजह लगदी है कोई खास मसला नजर आंदा है आंदे ने जी मसला इंज दा कि कोई बंदा इस कश्ती दे अंदर है जेड़ा अपने मालिक नाल नाराज है ओदी वजह करके एक गुनाह दी वजह करके सारे मुसीबत अंदर फंसे हुए एक गुनाह दी नहुसत सारे ते आ पई है अल्लाह अकबर अल्लाह दे नबी कुरान ने भी कुरान अंदाज़े करो दा नाम निकलेगा एक बार कुरान दो बार मुख्तसर दी बात अल्लाह दे नबी दा नाम कुरान अंदर निकले मियां अल्लाह दे नबी यूनुस बिन मत्ता अलैहि सलाम अल्लाह दे नबी दा नाम है अगने पकड़ो तेनू मियां इनु दरिया दे सपुर्द करो समंदर दे हवाले करो अल्लाह दे नबी ने ना जरूरत ही नहीं मैं आपे चले जाना अल्लाह अकबर उधर अल्लाह ने कॉल मिलाई अपना टेलीफोन मिलाया मोबाइल फोन दे अल्लाह ने कॉल मिलाई किदे नंबर दे अल्लाह ने कॉल की मैं जिम्मेदार है इंशाअल्लाह गुफ्तगू दा अल्लाह अकबर अल्लाह ने कॉल मिलाई ते नंबर समंदर दी मछली दा अल्लाह ने डायल फरमाया मछली दे फोन ते कॉल आई ते जल्दी डाल कर डाला अल्लाह गया अल्लाह आदर करो कि आदर गए अल्लाह फरमाने ने यूनुस आ गए मेरा बंदा है मेरा नबी है खुराक न बनावी खुराक न बनावी इन खुराक भी नहीं बनाना ते तंग भी नहीं करना बस थोड़ा जा नाराज है मैं थोड़ा जा ठकोरना इन करके मैं ठकोरना में चेक करना गए नाराज मेरी मर्जी के बगैर कौम नु अजाब सुना के आया ते आया क्यों गए नाराज होए ते होया क्यों है अल्लाह अकबर इन्हें मेरे नाल राबता क्यों नहीं कर लिया गल क्यों नहीं की गए अल्लाह अकबर मुख्तसर दी बात करिए अल्लाह दे नबी मियां मछली दे पेट अंदर और गौर करिए मियां अल्लाह अपने अर्श के आसमाना दे उत्ते सात आसमाना दे उत्ते अल्लाह दा अर्श है अल्लाह दे अर्श दे उत्ते अल्लाह दी कुर्सी है अल्लाह दी कुर्सी दे उत्ते अल्लाह तशरीफ फरमा है अल्लाह दे नबी ने इतनिया वास्तियां दे नाल इथों मियां पानी दी तह दा अंधेरा मछली दे पेटा दा अंधेरा रातां दा अंधेरा होएगा सत्त आसमानां दियां तहां दा अंधेरा अल्लाह दे अर्श दा अंधेरा अल्लाह दी कुर्सी दा अंधेरा अल्लाह अपनी कुर्सी दे ऊपर तशरीफ फरमा गए सुभान अल्लाह अल्लाह दे नबी आदे की ने आदरा गौर कर कुरान करीम दे अल्लाह दे नबी अल्लाह करीम नु आख दे मियां वज़न्नून ضرب مغاضبا فظن أن لن نقدر عليه فنادى في الظلمات सारे ला इलाहा इल्ला अंत सुब्हानक इन्नी कुन्तु मिनज़ ज़ालिमीन अल्लाहु अकबर अल्लाह दे नबी अल्लाह नु आंदे या अल्लाह तू पाके तू हाजत रवाए मुश्किल कुशा गए दस्तगीर है गौस आदम है अल्लाह अकबर अकेला गए मेरा खुदा गौस आदम नहीं कोई उसके सिवा गौस आदम वो हर वक्त हर एक की सुनता दुआ गए बेला आखिर मुजीब दुआ गौस आदम परेशानियों में
ला तकनतु की सदाओं से आदम, अकेला है मेरा खुदाओं से आदम। तो जो कर जरा, जिसको सब छोड़ दे और मोड़ने, पूरी कायनात छड़ जावे बंदे नू, भाई छड़ जान दो छड़ जान, मगर वो कल्ला हाजत रवा कदे तेनू नहीं छड़दा। शर्म देखे कि ओदे नाल राबता करन वाला तू बन। अल्लाहु अकबर। जिसको सब छोड़ दे और मुंह मोड़ ले, बिलाखिर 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 मुजीब दुआओं से आदम, अकेला है ला इलाहा इल्ला अंत सुब्हानक इन्नी कुन्तु मिनज़ ज़ालिमीन। ये दुआ अल्लाह को मंगल दा नाम है। दुआ मियां जिस वक्त करो अल्लाह उस वक्त कबूल कर दे। अगर आखिरी बात है तवज्जो कर, बिल्कुल मुख्तसर है। मेरे इंतजामिया दी तरफ जो वक्त मिले वो खत्म हो गया है, 2-3 मिनट बाकी तवज्जो कर। अल्लाहु अकबर। अल्लाह दा एक और नबी जिदा नाम है मियां हजरत अय्यूब अलैहिस्सलाम। अल्लाह दे जलीलुल कदर पैगंबर है सैयदना अय्यूब अलैहिस्सलाम। बीमार हो गए थे, बीमार कितने हो गए? अल्लाह के नबी दा ज़ुबान जो पूरे दा पूरा जिस्म बीमारी दे अंदर मुब्तला हो गया गए। मियां जुबान दे अलावा मैं एक गल और करांगा, कीड़ियां वाली गल दा मैं कायल नहीं हाँ। कीड़े अल्लाह दे नबी दे जिस्म अंदर, शायद तुसी सुनिया होवे अल्लाह दे नबी दे जिस्म अंदर कीड़े पैने दा कायल नहीं गा। मुताला अपना अपना किसे बंदे नु बात मिले ते मैनू दसे मैं ओदा मशकूर ममनून होवांगा। मियां कीड़े मैं नहीं मनदा, ओदी वजह क्या है कि अल्लाह दे नबी दा जिस्म पाक है। बोलो अल्लाह दे नबी दा जिस्म पाक है ते कीड़े पलीद ते अल्लाहु अकबर मकरूह ते बंदे नु ना पसंदीदा चीज है। अल्लाह दे नबी दे पाक जिस्म अंदर मैं कीड़े नहीं मनदा, बीमारी जरूर मनना। ते अल्लाह दे नबी नु 18 साल गुजर गए ते अल्लाह दे नबी हजरत अय्यूब अलैहिस्सलाम दी बीबी रहमत अल्लाहु अकबर दी। एक दिन अल्लाह दे नबी आने ने रहमत सारियां जो टुर गई तो तुम ही टुर जा। बीवी अपने अपने घरे चले गई, तू भी चले जा। ते बीबी रहमत कह लगी अल्लाह दे नबी जो सुख दे दिहाड़े तुहाडे घरे वेखे, नेक बीवियां जो सुख दे दिहाड़े तुहाडे घरे वेखे ते दुख भी तुहाडे घरे गुजारांगी। नेक ते पाक तीनत बीवियां ते धियां दी इहो आदत है। जे सुख खावां दे घरे ते दुखी दिन भी खावां दे घरे। मियां दिन बदल बदल के अमल, कदी सुखां दे दिहाड़े कदे दुखां दे दिहाड़े। ते अल्लाह मैं बात लंबी नहीं करांगा, मुख्तसर तवज्जो कर। अल्लाह दे नबी आने ने रमा चलो इंज करो, पिंड वाले ने अल्लाह दे नबी नु चुकवा दिता, मैंने ले जा अल्लाह दे नबी नु। इतना बीमार बंदा सारे महल्ले अंदर बीबी रहमा लोगों का झाड़ू पोछा करके अल्लाह दे नबी नु रोटी खवावे। सुभान अल्लाह। मियां इंज करके लोगों का झाड़ू पोछा है अल्लाह दे नबी दी बीवी ते झाड़ू पोछा कर दिए, आ करके रोटी नरम कर दिए ते अल्लाह दे नबी नु अपने हाथ नाल खवा दिए। अपने हत्थों नाल बीवी रोटी खवानी है ते अल्लाह दे नबी एक एक लुकमा खा करके आखदे ने अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। अल्लाहु अकबर। तवज्जो कर, में आखिरी झड़ी दुआ दे। अल्लाह दे नबी अल्लाह को एक दिन बीबी रहमा मुड़ के लगी। अल्लाह दे नबी बीमारी नु 1 साल 2 साल 4 साल 10 11 12 13 14 15 ते 16 ते 17 एक बंदा बोले अगे जरा मैं दुआ करा अगे किन्ने 18 अगे नहीं
18 سالہ تے بس ہو گئی 18 سال اللہ دے نبی بیمار رہ گئے سبحان اللہ تے اللہ دے نبی 18 سالہ بعد بی بی رحمہ دی اللہ دے نبی اللہ کو دعائی کر لو سبحان اللہ 18 سال جو پی کرتے پہ اللہ دے نبی دی اللہ کو منگن اندر تے کوئی حرجہ بھی نہیں ہے اللہ کو منگ لئے اللہ سن دے تے شیطان نہیں سن دے شیطان دے اللہ قیامت تک دی میں عمر دے دے اللہ دے جاتے نوے دے چھٹی اللہ تے شیطان دی سن دے تیری کیوں نہیں سن دا ہاں مختصر بات کرا اللہ دے نبی نکتی نے فرمایا رحمہ ایک گل دا جواب تو دے دے تو کری ایک گل دا رحمہ جواب تو دے دے او کملیے میں رب کو دعا منگا میں رب نال گل کرا میں رب نو آنکھ دے کہ اللہ میں نو شفا دے دے میرا رب میں نو کرے کہ یور سویا بلا کم از کم ترازو دے اندر ذرا ترازو تے برابر ہو لے دے دیو سویا جتنے سال میں تیرے خوشحالی دے گزارے کم از کم اتنے سال تے صبر کر دے تے موڑ میرا بوا کھڑکا دیو مگر اللہ دے نبی ایک دن بی بی رحمہ روٹی لمڑ گئی سبحان اللہ تے مگر اللہ دے نبی دے دل اندر کل آگے کری وَإِذَا سَأَلَكَ عِبَادِي یا اللہ میں 18 سال گزر گئے تے سونے مالکہ تیرے کل کچھ بھی نہیں منگیا تے اللہ نے سونے گل تے کر میرا نمبر ملائے گل تے کر اللہ کو اکبر تے اللہ دے نبی نے گل کی تھی اللہ دے نبی نے اللہ کو اکبر و ایوب اذ نادى وأيوب إذ نادى ربه أني مسني الضر والضرع اللہ نے ارکض برجلک ایک بار اگاری یاسین بلوچ علی ادوان سبحان اللہ کھل ارکض برجلک ارکض اللہ دے فضل نال میں تجوید نال اللہ دے رحمت نال قرآن پڑھنا ہے مولوی والا غلط قرآن انشاءاللہ نہیں پڑھتا آدھرا سن ارکض برجلک ارکض برجلک اركض برجلك اركض برجلك هذا مغتسل بارد وشراب اركض برجلك هذا مغتسل بارد وشراب میرا بوا کھڑکائے کنڈا کھڑکائے آج سوڑیا جے تم منگل اندر دیر نہیں چھٹی کہ تم منگل اندر کسر نہیں چھٹی اسی دیون اندر بھی کسر نہیں چھٹی اللہ نے ارکض برجلک یا میرے سونے ایوب جی اٹی زمین
اللہ ایتے کمزور ہوئی زخمہ نال چور ہوئی فرمایا سونیا تیری طاقت نال اڈی نہیں لگنی میں طاقت پا دیتی ہے آسرا تو کر اڈی ضرور زمین تے لگے اوکو بھی رجلک انکر کے اللہ تے نبی نے اڈی ماری اللہ اکبر تازہ تے میٹھا تے سونا تازہ تے میٹھا تے تازہ پانی چلنا لگ گیا سبحان اللہ ان کر کے اللہ دے نبی ویکھن لگ گیا اللہ اے اٹی نال زمین وچ پانی چلن لگ گئے اللہ فرماندے نے ہن ان کر اینو سونیا ان کر ذرا آسرا کر اپنے جسم تے با یا اللہ جسم تے پائے جتے جتے پانی پہنچ دے اللہ دے نبی دا جسم درست ہوندا جاندے دعا اللہ کو منگل دا نام آخری جھڑی میاں اللہ دے نبی دا پانی جسم دے بیاہ دے بارو درست یا اللہ اندر بھی کچھ کمزوری ہو گئی اللہ دے سوڑے ایو پانی پی میں دے اندر شفائی انج دی رکھی ہے دوبارہ جوانی لٹا دیا گا میں کدھروں کچھ منگنا نہیں ہے میں کدھروں کچھ لیانا نہیں ہے سبحان اللہ اللہ کو اکبر سونے ضرورت ہی کوئی نہیں گئے تو ذرا توجہ کر میں قادر ہے اس بات ہے بسم اللہ الرحمن الرحیم اللہ لا الہ الا هو الحی القیوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم وما خلفهم ولا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض وهو العزيز الحكيم سنیا میں ساریاں گلہ تے قادر گاں اللہ نے حضرت ایوب علیہ السلام نے 18 سالہ بعد شفا عطا فرمائی پھر سنو دعا اللہ کو منگل دا نام کہے دن منگو کلے منگو چلدے منگو سواری تے منگو دوپہر منگو شام منگو پریشان منگو خوشحالی اندر منگو اللہ کو ہمیشہ منگنے رہا کرو کہ یا اللہ ساڑھے جب گناہگار کوئی نہیں اللہ میں لیلۃ القدر دی رات اندر یا اللہ 12 بج گئے کی ٹائم ہو گیا 12 بجے نہیں 12 بج گئے 12 رات تقریباً پچھلا پہر شروع ہو گیا یا اللہ میں تیرے حضور دعا گو رہا یا اللہ مہمان مسافر انہاں واسطے دعا کرنا یا اللہ انہیں سارے دے گناہ معاف فرما یا اللہ تیرے فرشتے تیرے کو لائیں گے تو پوچھیں گا کہ تو آئے گو ایک کہیں گے یا اللہ اسی 11 جگ دی مسجد اندرو آئے گا قاری سید انور صاحب دے مسجد اندرو لوگ دیر تک تیرا قرآن سننے رہے تو سپانے ایک اور موڑ کا وہ ذرا سبحان اللہ میرے محبوب کریم علیہ السلام نے دعا اللہ کو منگان دا نام ہے بھی سونے اگر توجہ کر اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے اللہ کو منگیا حود علیہ السلام نے اللہ کو منگیا نوح علیہ السلام نے اللہ کو منگیا آپ ایک میاں ہے پوری کائنات دا ابا بابا آدم علیہ السلام اللہ کو اکبر غلطی کو گوئی تے جنت اندر اللہ نے فرمایا اے بے تو مصر فَإِنَّ لَكُمْ مَا سَأَلْتُمْ وَضُرِبَتْ عَلَيْهِ اے میرے نبی ایو میرے نبی سوڑے آدم جی تسی میری گل نہیں مننی میں کیا کہ وَلَا تَقْرَبَا هَذِهِ الشَّجَرَةَ وَتَكُونَ مِنَ الظَّالِمِينَ یا اللہ میرے آدم نو میں تن سنے کہ اسی درخت دے قریب نہ جاویں تو چلا گئے تے سونے اور گل سن زمین تے چلا جا بابا ایک اماں مشرق دے ابا مغرب کتنیاں دوریاں اللہ نے باش دیاں جنت دا لباس اللہ نے اتار لیا کتنیاں غلطیاں
इको किया गलती बोलो इको गलती ते मोड़ बाबा ते अम्मा परेशान जमीन ते कल्ले कल्ले फिरदे ने अल्लाह ने फरमाया पता लक्का आदम असी आदम अलैहिस्सलाम नु कलिमा सिखाए असी की किया कि मेरे को मांग ते इंज मांग अला रब्बना ज़लमना अनफुसना व इल्लम तग़फिर लना व तरहमना लनकूनन्ना मिनल खासिरीन सोने आदम अलैहिस्सलाम ने अल्लाह को मंगया किधर को मंगया बोलो ऊंची करो अल्लाह को मंगे अरे सरकारी सुबह साहब की तरफ से आपने जो क्यों ये करदा चलो जी हजरत साहब की बड़ी बड़ी फरमाइश है तवज्जो करो भाई أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سبح اسم ربك الأعلى الذي خلق فسوى والذي قدر فهدى والذي يخرج المرعى فجعله غثاء نحوا سنقرئك فلا تنسى إلا ما شاء الله إنه يعلم الجهر وما يخفى ونيسرك لليسرى فذكر إن نفعت الذكرى سيذكر من يخشى ويتجنبها الأشقى الذي يصلى النار الكبرى ثم لا يموت فيها ولا يحيا قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى إن هذا لفي الصحف الأولى صحف إبراهيم وموسى بسم الله الرحمن الرحيم والعاديات ضبحا فالموريات قدحا فالمغيرات صبحا فأثرن به نقعا فوسطن به جمعا إن الإنسان لربه لكنود وإنه على ذلك لشهيد وإنه لحب الخير لشديد أفلا يعلم إذا بعثر ما في القبور وحصل ما في الصدور إن ربهم بهم يومئذ لخبير بسم الله الرحمن الرحيم ألم تر كيف فعل ربك بأصحاب الفيل ألم يجعل كيدهم في تضليل وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل فجعلهم كعصف وآخر دعوانا أن الحمد لله رب العالمين कम्मल तौहीद परस्त अल्लाह दी रहमत नाल मुड़ो तू एक होवे पीर तो तू होवे बाबी गल तां वैसे नहीं बनदी
سید پاک ہو کے الحمدللہ علیہ حدیث نے انہوں نے بیوی اللہ دی رحمت نال مکمل گھر اللہ دی رحمت نال میرے تو بعد ہے حدیث ہوئے مکمل توحید پرست جدو دو ہے اللہ نے رحمتہ فرمائیاں ویسے الحمدللہ گورنمنٹ دے ملازم بھی نے دعا فرماؤ کہ اللہ پاک انہوں جیون آلا جاگن آلا خیریت نال اللہ پاک ربی حبلی یا اللہ تو زکریہ نو 100 سال اندر دے سکنے ادھر رحمت کیوں نہیں کر سکتا اللہ نے رحمت فرما دیتی ہے دعا کرو اللہ خیر و عافیت نال انہاں دی گودی نو ہریاں فرمائے ایویں دے جتنے احباب ہونے اللہ پاک سارے تے رحمت فرمائے میری امی محترمہ کم و بیش 9 مہینے گزر گئے وہ 4 پائی دے نے تے بہت ہی زیادہ لاغر بیمار نے اے انہاں دا پٹ بالکل ٹوٹ گئے تے ہسپتالاں وچ جواب ہو گئے اور بننا نالے نے جواب دے دیتے ہیں ہن اللہ نو آکھیے کہ یا اللہ جی ایوب نو 18 سال بعد توڑ سکنے تو یا اللہ میری ماں نو شفا کیوں نہیں دے سکتا اللہ دے حضور دعا کرو الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی رسول الکریم وصحبہ اجمعین ربنا حافظنا من مصائب الدنیا وفی الآخرہ ربنا هب لنا من ازواجنا وذرياتنا قرة اعين واجعلنا للمتقين اماما ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من امرنا رشدا یا اللہ یا اللہ یا اللہ اللہ اپنی رضا رحمت نال اللہ رات پچھلی پار اندر چلی گئی یا اللہ رات ڈل گئی تیرے بندے نو قرآن سن دیا اللہ دعا والا موضوع اللہ سن دیا اللہ دیر گزر گئے اللہ اپنی رضا رحمت نال ساڈیاں دعاؤں قبول فرما یا اللہ تو بنے وقال ربکم ادعونی استجب لکم میرے کل منگو میں تواڈیاں دعاؤں قبول کرا اللہ اج اپنی اس دعوے نو ثابت کر دے تیرے کل منگ رہے اللہ دعاؤں قبول فرما یا اللہ بے اولاد لوگوں اولاد نبینا عطا فرما یا اللہ بیماروں میں شفا کاملہ عاجلہ عطا فرما یا اللہ کوئی روحانی بیمار ہے کوئی جسمانی بیمار ہے اللہ اپنی رحمت نال سارے بیماروں میں شفا عطا فرما اللہ بے اولاد لوگوں اولاد نبینا عطا فرما اللہ میرے بھائی پیر کے ساتھ کرے خیر فرما یا اللہ اس طرح جتنے احباب بے اولاد نے اللہ اولاد عطا فرما یا اللہ اس مسجد یا اللہ کارانچہ کو علیہ برکت عطا فرما اللہ میرے محترم شیخ عثمان صادق صاحب علم اندر برکت عطا فرما اللہ قاری سید انور صاحب علم اندر برکت عطا فرما اللہ مسجد انتظامی اللہ عطاعت اللہ قیام اللہ پروگرام یا اللہ قرآن سنانوں دے سنن دے تمام کلے سونے اللہ انہیں ساری راتاں اپنی بارگاہ اندر قبول منظور فرما لے اللہ دعا کر کل محفوظ فرما اللہ تیرے بندے تیرے سامنے ہاتھ بننے ہوئے یا اللہ تیرے نبی دی حدیث ہے کہ میرے کل منگو تے آج نال ان کی ساری نال گڑگڑا کر کے اللہ تر سارے جہنم دیا کل آزاد فرما دے یا اللہ تیرے بندے رو کر کے آگ دینی یا اللہ سمت سب قلوبکم من بعد ذالک فیق الحجارہ او یسد کسوا یا اللہ تیرے دل تو بڑے سکت ہو گئے پتھرہ نلوے زیادہ پکے ہو گئے یا اللہ تیرے تو روڑے منیو آزاد اللہ روڑ نمی بول دس دے یا اللہ کئی بندے روڑے دی التجو کر رہے اللہ میرے سمیت اللہ سارے گناہ معاف فرما دے اللہ اپنے بندے پہ اپنی رحمت فرما دے اللہ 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 ساریاں دلی خواہشات پوریاں فرما دے اللہ دلی میرے برد پوریاں فرما دے یا اللہ تب موتی سختیوں کو محفوظ فرما اللہ جہنم دیا کل محفوظ فرما لے اللہ قبر دا عذاب بڑا سخت ہے یا اللہ تیرے نبی دے امتیا یا اللہ تی بڑے گناہگارا بڑے سیاکارا یا اللہ بڑے بدکارا بڑے سیاکارا بڑے گناہگارا یا اللہ بڑے
بڑے پاپی ہاں مگر قسم تیرے جاگو جلال دے یا اللہ تنو قسم تیرے رب ہونے دی تیرے خالق ہون دے یا اللہ قسم سارے گناہ کھول گے پاپی بڑے ہاں اللہ تیری ذات دی قسم کدے تیرے نال شرک نہیں کیتا یا اللہ اپنے مواقع بندے دے گناہ معاف فرما دے یا اللہ یا اللہ یا اللہ سی بڑی سیاکار اللہ گناہ معاف فرما دے یا اللہ عزیز تیرے وائے تیرے تے لکھ واری راضی کروڑ واری راضی یا اللہ تو ایک واری بھی آگ دے 11 چک والوں میں تو اڈے تیرا دے یا اللہ جو تم کر دے وے تینو پوچھنا لا کونی ہو یا اللہ تو ہونی بڑھا دے وے یا اللہ قبر دے عذاب کو محفوظ فرما لے یا اللہ جہنم دے کو محفوظ فرما یا اللہ کل صراط ساری مدد فرما یا اللہ محشر دے گرمی کو محفوظ فرما یا اللہ یا اللہ یا اللہ انعام لانو ریاکاری کو محفوظ فرما لے یا اللہ تیرے نبی دی حدیث ہے میری جہنم نے کائنات دے سمندرہ دے پانی لا دے تو ٹھنڈی نہیں ہوندی اللہ تو آپ آنکھنے کہ اپنی آنکھ دے اندروں مکھی دے پر دے برابر یا اللہ ڈھکے نہ لیا نے ایک پانی دا قطرہ تسی بہا دے میں جہنم دے اگ نٹھنے کر دے یا اللہ اپنے بندے تے جہنم دے اگ نٹھنے فرما دے یا اللہ جنم دا داخلہ نصیب فرما دے اللہ اپنے محبوب دے روضے دی زیارت ادا کر دے یا اللہ قابط اللہ دے طواف دے شہادت ادا فرما دے ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم یا اللہ فوش باندی مغفرت فرما مقروض لوگ ذکر دے دور فرما تغدست دیا تغدستی دور فرما بے اولادن اولادن نرین عطا فرما بچیاں دے رشتے دے وجہ تو پریشان بدیاں دے اللہ معاملات آسان فرما بچیاں والا دے معاملات آسان فرما ربنا تقبل منا ربنا تقبل ربنا تقبل ربنا تقبل انك انت الرحمن الرحيم وصلى الله تعالى على رسول خير خلقه وعلى اله وصحبه اجمعين برحمتك يا ارحم الراحمين